السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم، وقال اللہ تعالی یا نساء النبی لستن کأحد من النساء۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک جل جلالہ جل شانہ بدیع السماوات والارض دی لا ریب اور بے عیب ذات واسطے خاص نے درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان شفیع المذنبین رحمۃ للعالمین سید ولد آدم امام الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سونی اور مقدس ذات اللہ پاک بے حد و حساب درود و سلام دی برکھا نازل فرمائے۔ میرے واجب الاحترام بھائیوں، بزرگوں، سماعت فرمانے والی میری ماؤں بہنوں، پچھلے کئی خطبات جمعہ تو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت دا تذکرہ کردا آ رہا، انہاں دے نال اپنی محبت اور عقیدت دا اظہار کردا چلا آ رہا۔ سارے مل کے دعا کرو کہ جو کچھ میں انہاں دی شان و عظمت اندر بیان کیتا ہے اللہ ساڑے سارے واسطے سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے۔ جنی دیر تک ساڑے ساہ چل دے رہن اسی نبی پاک دے کرانے دے ہر فرد دا احترام کر دے رہیے، اور ساڑے تو بعد ساڑیاں آن والیاں نسلاں اولاداں قرآن و سنت دے مطابق اللہ دے رسول نال محبت کر دیاں رہن اور نبی پاک دے اہل بیت اور آپ دے اصحاب نال محبت کر دے رہن۔ صاحبو، میں یہ بات اکثر کہا کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جڑی ہوئی ہر چیز دا احترام، ہر چیز دی قدر اور ہر ایک دی عزت کرنا ساڑے ایمان دا حصہ ہے۔ بالخصوص نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے افراد اہل بیت دے لوگ، اور جڑا انہاں دے نال پیار کردا ہے، جنہاں انہاں ہستیاں دے نال محبت والا رشتہ قائم ہو گیا، سمجھ لو او دی دنیا بھی بہتر ہوگی تے او دی آخرت بھی بہتر ہو گئی۔ حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر ام المؤمنین صدیقہ بنت صدیق نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی منظور نظر زوجہ سیدہ عائشہ صدیقہ طاہرہ طیبہ دا میں آپ احباب دے سامنے تذکرہ کرنا چاہنا۔ اللہ دے اگے دعا ہے کہ اللہ پاک مینوں انہاں دی صحیح معنی اندر سیرت بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سانو سارے نوں انہاں دی زندگی تو جڑا سبق ملدا ہے، جڑی انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رفاقت دے اندر زندگی گزاری ہے، اس زندگی تو جڑا سبق ملدا ہے او دے تو فائدہ اٹھان دی اللہ پاک توفیق عطا فرمائے۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یہ زوجہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے، اور اینا مقام تے اینا مرتبہ
جگہ دے پیر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اونا دی زوجیت دے اندر اے آئیاں اور اونا دی محبوب ترین بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی وفات تو بعد حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نکاح نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ہویا ہے۔ حضرات ایک کون نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی لاڈلی تے بڑی پیاری محبوب بیوی ہے، مومنہ دی ماں ہے اور ساڈی بھی ماں ہے، ساڈے باپ دادا دی بھی ماں ہے، ساڈی آن والیاں اولاداں دی بھی ماں ہے۔ حضرات رتبہ ویکھو، مقام ویکھو، شان ویکھو، انہاں دی قسمت ویکھو۔ امام کائنات علیہ السلام دے نال رشتہ ازواج دے اندر منسلک ہون تو پہلا ویکھو سیدہ خدیجہ دے باپ امام کائنات علیہ السلام دے یار خاص سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اما عائشہ دے باپ نے میں قربان جاواں ام المؤمنین دی شان تو سیدہ عائشہ دا باپ سیدہ عائشہ دا بابا ابو بکر صدیق جڑا میرے پیغمبر دا یار جڑا میرے پیغمبر دا محب جڑا میرے رسول دا یار اعلان نبوت تو پہلا بھی میرے نبی دا احترام کرنے والا، اعلان نبوت تو بعد بھی میرے پیغمبر دا ساتھ دینے والا۔ اور میرے بھائیوں میں یہ دسنا چاہنا اما عائشہ دا بابا ابو بکر جڑا نبی دا صحابی، اما عائشہ دی ماں ام رومان جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ بھی ہے۔ ام حضرت عائشہ دے دادا ابو قحافہ جڑے مسلمان نے امام کائنات دے صحابی، حضرت عائشہ دا دادا بھی مسلمان ہے، نبی پاک دا صحابی ہے۔ حضرت عائشہ دی بہن سیدہ اسماء امام کائنات علیہ السلام دی صحابیہ، امی عائشہ دے بھائی حضرت عبد الرحمن امام کائنات علیہ السلام دے صحابی، اور حضرت عائشہ دی بہن دے شوہر سیدہ اسماء دے شوہر جڑیاں ذات النطاقین دے لقب والیاں امام کائنات علیہ السلام دی زوجہ دی بہن حضرت اما عائشہ دی ماں اسماء جدا خامد حضرت زبیر امام کائنات علیہ السلام کو جنت دی بشارت پانے والا۔ میں دسنا ہے چاہنا اما عائشہ ہر لحاظ دے نال قسمت والیاں، باپ بھی نبی دا صحابی، بھائی بھی نبی دا صحابی، دادا بھی نبی دا صحابی، ماں بھی نبی دی صحابیہ، بہن بھی نبی دی صحابیہ، بھائی بھی نبی دا صحابی، بہنوئی بھی نبی دا صحابی، سارے دا سارا گرانہ میرے آقا دا وفادار ہے، میرے آقا دا جانثار ہے، سارے دا سارا گرانہ اما عائشہ دا نبی دا غلام ہے، نبی دا پیروکار ہے۔ اس
ماحول دے اندر امی عائشہ نے تربیت پائی، اما عائشہ نے اہو جے ماحول دے اندر تربیت پائی، ہر پاسوں اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرنے والے سارے رشتے ارد گرد کھڑے نے۔ خدا دی قسم کنیاں قسمت والیاں نے۔ آمنہ دلال علیہ السلام دے صحابی جس ویلے مکہ تو ہجرت کر کے مدینہ چلے گئے، میرے آقا علیہ السلام یہ بھی سارے مدینہ چلے گئے۔ مدینے جا کے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا امام کائنات علیہ السلام دی باقاعدہ حرم دا حصہ بن گئیاں، حالانکہ رشتہ مکے دے اندر طے ہویا۔ جس ویلے سیدہ خدیجہ دی وفات ہو گئی، میرے آقا علیہ السلام بڑے غمزدہ نے، بڑے پریشان نے۔ سیدہ خدیجہ دا غم نہیں بلایا جا رہا۔ حضرت عثمان بن مظعون دی بیوی خولہ بنت حکیم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیاں، عرض کردیاں نے اللہ دے نبی جی میں تواڈے واسطے بڑی فکر مندہ، تواڈے واسطے بڑی فکر مندہ، میں چاہنی ہاں کہ حضرت خدیجہ تے دنیا تو تر گئی، انہاں واپس نہیں آنا، تساں اپنی زندگی گزارنی ہے، میں چاہنی ہاں میں تواڈی شادی دوبارہ کر دواں۔ سیدہ خولہ بنت حکیم نبی پاک دا بڑا خیال رکھ دیاں، نبی پاک نال محبت کر دیاں، امام کائنات علیہ السلام نو مشورہ پیاں دے رہیاں نے، اللہ دے نبی جی شادی کر لو، میں تواڈے واسطے دو رشتے لے کے آئی ہاں، ایک رشتہ کنواری عورت ہے، ایک رشتہ بیوہ عورت ہے، تسی جیڑی عورت نو پسند کر دیو میں تواڈا او دے نال رشتہ کروا دینی ہاں۔ امام کائنات فرماندے نے خولہ مینوں دس ہاں کیڑا کیڑا رشتہ لے کے آئی ہے؟ عرض کر دیاں اللہ دے نبی جی جے کنواری عورت نہ شادی کرنا چاہندے جے تے میں حضرت عائشہ دا رشتہ لے کے آئی ہاں، ابو بکر دی بیٹی عائشہ، میں چاہنی ہاں جے تسا شادی کرنی ہے تے انہاں دے نال کر لو، اگر تسی بیوہ عورت نال شادی کرنی ہے تے سیدہ سودا رضی اللہ تعالی عنہا انہاں دے نال کر لو۔ امام کائنات علیہ السلام حضرت خولہ نو کہندے نے جا کے نا تے ابو بکر نال گل کر، پتہ لگے او دا کی ذہن ہے۔ اے تو اٹھیاں حضرت صدیق اکبر دے گھر آ گئیاں، آن کے ام رومان نو کہن لگیاں ام رومان خوش ہو جا، تیرے واسطے خوش خبریاں لے کے آئیاں، میں تواڈی بیٹی دا رشتہ امام کائنات محمد مصطفیٰ نال طے کروانا چاہنی ہاں۔ ہائے کیا مقام ہے، کیا رتبہ ہے، کیا عظمتاں نے کائنات دے لوگوں، وہ کسے دا رشتہ ایم پی اے دے گھر نال جڑ جائے بندہ بڑا خوش ہوندا ہے، ایم این اے دے گھر نال جڑ جائے بندہ بڑا خوش ہوندا ہے، کسے پروفیسر نال رشتہ ہو جائے لوگ آندے نے یار ساڈی بہو بے ساڈی بہن دا ساڈی بیٹی دا بڑا سونا رشتہ ہو گیا۔ اور آوے کو کائنات عظیم ترین عورت اما عائشہ جنہ دا رشتہ امام کائنات نال جڑن جا رہے ہیں تے حضرت ابو بکر صدیق کہندے نے خولہ مینوں ایک گل تے دس، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میں یار ہاں، آپ صلی اللہ علیہ وسلم مینوں اپنے بھراواں وانگوں سمجھدے نے تے کیا میری بیٹی دا رشتہ ہو جائے گا اور میری بیٹی دے چاچو نہ لگے؟ تے حضرت خولہ صدیق اکبر دا اے پیغام لے کے نبی پاک کو آ گئیاں، اللہ دے نبی ابو بکر راضی تے ہے لیکن انہاں اے گل کہی ہے کہ کیا اس طرح رشتہ ہو جائے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں خولہ رشتہ ہو جائے گا، اے عائشہ میری سکی بھتیجی نہیں، اور قرآن بھی یہ گل کہندا ہے کہ منہ بولے رشتے جڑے ہوندے نے نا وہ حقیقی رشتیاں ورگے نہیں ہوندے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا رشتہ ہو جائے گا، خدا دی قسم ابو بکر بھی خوش ہے، ام رومان بھی خوش نے، سارا گھرانہ خوش ہے کہ نبی دے نال رشتہ داری بنن لئی جا رہی ہے۔ وقت طے ہو گیا، حضرت ام عائشہ دی عمر ہجے صرف 6 سال ہے، امام کائنات علیہ السلام دے نال نکاح ہو گیا۔ صدیق اکبر نے خود حضرت ام عائشہ دا نکاح امام کائنات علیہ السلام دے نال پڑھایا، رشتہ طے ہو گیا پر رخصتی نہیں ہوئی۔ پھر اس تو بعد نبی پاک نے حضرت سودا نال بھی شادی کر لی، امی عائشہ دی رخصتی نہیں ہوئی اور سیدہ سودا دی رخصتی کر کے نبی پاک اپنے گھر لے آئے۔ وقت گزرتا گیا، نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ چلے گئے، سارے مسلمان بھی چلے گئے آہستہ آہستہ، حتیٰ کہ جدو مارکہ بدر ہویا، جنگ بدر ہوئی، جنگ بدر دے اندر اللہ نے مسلمانوں نو فتح عطا کر چھڑی ہے۔ حالہ لشکر تھوڑا ہے، سامان تھوڑا ہے، اسلحہ تھوڑا ہے، بندے تھوڑے نے، پر پھر بھی اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا کر چھڑی ہے۔ مسلمان بڑے خوش نے، بڑے ہی خوش نے، اللہ نے فتح عطا کی تھی۔ مارکہ بدر رمضان چ ہویا تے شوال دے بعد امام کائنات علیہ السلام نے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دی رخصتی منگ لئی، حضرت عائشہ نو رخصت کر دیتا گیا امام کائنات علیہ السلام دے گھر۔ اما عائشہ دلہن بن کے نبی دے دوارے تے آ گئیاں، نبی دے گھرے آ گئیاں۔ او یارو میں اے تے کہنا چاہنا کیا شان صدیق اکبر دا، آپ بھی نبی دا یار ہے، آپ بھی نبی دا محب ہے، اور ایک نبی دے نال ایسی رشتہ داری قائم ہو گئی۔ اللہ دے ذات نے ایسا فیصلہ کر دیتا کہ حضرت عائشہ ابو بکر دی بیٹی نبی دے زوجیت دے اندر آ گئی، اور دسنا یہ چاہنا ابو بکر دیاں قسمتاں چمک گئیاں، مقدر چمک گیا، نبی دے کرانے دے نال رشتہ طے ہو گیا۔ تے جدو اما عائشہ نبی پاک دے گھرے آئیاں، حضور فرماندے نے عائشہ تیرے نال نکاح کرن تو پہلا جبریل 3 دن مسلسل میرے کول ایک ریشم دے کپڑے دے اندر، ایک ریشم دے ٹکڑے دے اندر تیری تصویر لے کے آندا رہا تے آ کے مینوں اے گل کہندا رہا، اللہ دے نبی جی آ جڑی تصویر ہے اے عائشہ دی تصویر ہے، اللہ پاک نے اینو تواڈے واسطے دنیا دے اندر آخرت دے اندر تواڈی زوجہ منتخب کر لیا ہے۔ اے رشتہ اصل چ اللہ نو پسند ہے، اے رشتہ پروردگار نو پسند ہے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر آ گئیاں۔ او یارو خدا دی قسم او بندہ بڑا ہی اپنے آپ نو خوش نصیب سمجھدا ہے جدی بیٹی کسے اچھے گھرانے دے اندر جدی شادی ہو جائے، بندہ آندا یار میں بڑا خوش قسمت ہاں، میری بیٹی دا رشتہ چنگے گھر دے اندر ہو گیا ہے، سوکھے گھر دے اندر ہو گیا ہے، پر میں صدقے جاواں صدیق اکبر دی شان تو انہاں دی بیٹی دا رشتہ بھی طے ہویا تے آمنہ دے لال نال ہو گیا ہے۔ او میرے آقا علیہ السلام جڑے خاتم النبیین نے، جڑے سید ولد آدم نے، جڑے سارے جہان دے سردار نے، قرآن ایک گل کہنے لیا، قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک نے قرآن پاک کے ارشاد فرمایا اے کائنات دے لوگو میرا نبی سارے مومنہ نالو زیادہ اہمیت حق رکھ دے، اور یاد رکھ لو نبی دیاں بیویاں سارے مومنہ دیاں ماواں نے۔ اور ویکھو اما عائشہ پہلے صحابی دی بیٹی ہے، جدو نبی دے نال شادی ہو گئی پھر سارے مومنہ دی ماں بن گئی ہے۔
امی عائشہ دا احترام کرنا، امی عائشہ دی عزت کرنا، انہاں دے بارے دل دے اندر عقیدت رکھنا ایمان دی نشانی ہے۔ اور جو نبی دی بیوی دے متعلق اپنے دل دے اندر کجی رکھدا ہے، نفرت رکھدا ہے، کدورت رکھدا ہے، کائنات دے رب دی قسم ہے او اصل دے اندر اللہ دے قرآن دا انکار پیا کردا ہے۔ کیونکہ قرآن کی کہندا یا نساء النبی لستن کاحد من النساء، قرآن یہ گل کہندا ہے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں ہو، تسی عام عورتاں جیسیاں نہیں ہو، تہاڈا شان، تہاڈا مقام، تہاڈا رتبہ، تہاڈی عزت تے عظمت سارے جہان دیاں بیبیاں نالوں اعلیٰ تے عرفہ ہے۔ کائنات دی جڈی بھی کوئی سونی عورت آ جائے، مالدار عورت آ جائے، اچھے تو اچھے گھرانے دی عورت آ جائے، میرے پیغمبر دیاں بیویاں دا مقابلہ نہیں کر سکتی۔ یا نساء النبی لستن کاحد من النساء، کیونکہ قرآن نے کہہ دیتا ہے اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں ہو، اللہ نے تو آڈا شان تے رتبہ ساریاں عورتاں دے نالوں بلند کر چھڑیا ہے۔ امی عائشہ کہندیاں میری شادی ہو گئی، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر آ گئی تے جس ویلے میں نبی پاک دے گھر آئی میں امام کائنات علیہ السلام دی دل جان تو خدمت شروع کر دیتی، آمنہ دلال دی خدمت شروع کر دیتی، اور اس طریقے دی خدمت کرنیاں میرا دل چاہتا ہے میں ہر ویلے میں ہر وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے بارے سوچنیاں، میں اے نہیں سوچ دی کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نظر انداز کر دے ماں۔ اور ایک گل یاد رکھنا، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت امی عائشہ نو اپنے گھر دے اندر لے آندا تے امی عائشہ دے نال محبت بھی کیتی، لاڈ بھی کیتے، پیار بھی کیتا، امی عائشہ دے نال ہر انداز دے نال چنگے تو چنگا رشتہ بنایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر آئیاں نے چلائی جو سب نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے گھر امی عائشہ آئیاں تے نبی پاک نے اس طریقے دے نال امی عائشہ دے نال رویہ رکھیا کہ ذرہ جنی سختی نہیں کی تھی۔ امام کائنات علیہ السلام نے امی عائشہ دے حقوق بھی پورے کیتے، دوسریاں بیویاں دے حقوق بھی پورے کیتے۔ یاد رکھو امام کائنات علیہ السلام نے کسے بھی اپنی بیوی دے نال زیادتی نہیں کیتی، ہر ایک دے نال انصاف کیتا ہے، ہر ایک دے نال چنگا رویہ رکھیا ہے۔ ایک دن امی عائشہ کہندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم رات میرے گھر دے اندر آئے، حضور صلی اللہ علیہ وسلم نے شادی کیتی ہے نا تے واری واری ساریاں بیویاں نو ٹائم دیتا ہے، خرچہ ساریاں بیویاں نو دیتا ہے، انہاں دے درمیان انصاف کیتا ہے۔ اے نہیں ہے کہ شادیاں کر لیاں نے تے ایک بیوی نو زیادہ دیتا ہے، ایک نو کم دیتا ہے، ایک دے اوتے دولت زیادہ نشاور کیتی، ایک نو گھٹ دیتی، نہیں، میرے پیغمبر نے اپنی بیویاں درمیان انصاف کیتا ہے۔ اور ایک قطن ایسا نہیں ہویا کہ نبی پاک نے ایک بیوی نو بہت کچھ دیتا ہوئے
تے دوسری نو کچھ نہ دیتا ہوئے، بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام امی عائشہ کہندیاں نے رات دا ٹائم ہویا، نبی پاک میرے گھر دے اندر آئے، میں بستر وچھایا، نبی نو کھانا کھلایا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے گھر دے اندر، میں بھی بستر تے لیٹ گئی، نبی پاک بھی لیٹ گیا، اور تھوڑی دیر تو بعد امام کائنات نے محسوس کیتا کہ عائشہ سو گئی ہے۔ حضور آہستہ دنال اٹھے، اپنی چادر پکڑی، اپنے جوتے پکڑے، کمرے دے وچوں آہستہ جہا باہر نکل گیا۔ اور یہ یاد رکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت ہے، تہاڈی بیوی آرام کرن رہی ہے نا تے جان بوجھ کے او دے آرام چ خلل نہ پاؤ۔ کسے بھی ستے بندے نو تنگ کرنا میرے پیغمبر دی سنت نہیں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیوی نو بھی نجائز پریشان نہیں کیتا۔ آہستہ جہا دروازہ کھولیا تے باہر نکل گیا۔ امی عائشہ کہندے نے نبی پاک سمجھدے سن کہ میں سو گئی ہاں، حالانکہ میں ستی نہیں، میں ہجے جاگ دی پئی ہاں۔ تے میں آہستہ جی میں بھی اٹھ کے بہ گئی، نبی پاک دروازہ بند کر کے چلے گئے، میں بھی جتی پائی، اپنی چادر لئی، رات دا ویلا ہے، میں نبی پاک دے پیچھے پیچھے جا رہی ہاں، میں ویکھنی ہاں کہ نبی پاک کدھر نو جاندے نے۔ حضرت امی عائشہ کہندیاں نے نبی پاک چلدے بقیع دے قبرستان اندر چلے گئے۔ یہ میرے آمنہ دے لال نے، نبی پاک رات نو کسے برائی دی محفل وال معاذ اللہ نہیں جا رہا ہے، اور کسے اللہ دی نافرمانی وال نہیں جا رہا ہے، بلکہ رات دا ٹائم ہے، نبی پاک جنت البقیع دے اندر، بقیع دے قبرستان اندر چلے گئے۔ میرے آقا نے 3 دفعہ ہاتھ اٹھا کے دعا منگی۔ امی عائشہ کہندیاں میں ویکھن رہی ہاں نبی پاک دعا پہ کردے نے، تے جویں جویں دعا ختم کیتی میں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلا ہی چلنا شروع کر دیتا۔ حضور قبرستان چوں باہر آ رہے نے تے میں بھی گھر نو چلنا شروع کرتا۔ کہندیاں نے میں ویکھیا نبی پاک تیز تیز ترن لگ پے، کہندیاں میں بھی تیز تیز تر لگ پئی، نبی پاک دوڑن لگ پے، میں بھی دوڑ لگانی شروع کرتی کہ نبی پاک تو پہلا میں گھر پہنچ جانا۔ امی عائشہ کہندیاں میں چلدی نبی پاک تو پہلا گھر پہنچ گئی، تو میں جا کے لیٹ گئی۔ امام کائنات علیہ السلام آئے، آن کے پوچھیا عائشہ کی وجہ تیرے دل دی دھڑکن تیز ہے، کی وجہ تیرے سانس اکھڑے ہوئے نے؟ اللہ دے نبی جی میں تواڈے پیچھے پیچھے چل دی، میں بھی اس بقیع دے قبرستان دے قریب پہنچ گئی سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ تو اپنے دل چ یہ گل کتے سوچ لئی سی کہ میں تیری واری کسی اور نو دے داں گا؟ اج تیرے گھر رہن دا میرا نمبر ہے تے میں رات نو چوری چھپ کے نکل کے تے تیرا حق کسی اور بیوی نو دے داں گا؟ کیا تیرے دل وچ اے خیال آ گیا سی؟ نا اے خیال اپنے دل چ نہ لے کے آئی۔ میں آمنہ دلال، میں اللہ دا رسول ہاں، میں کدی بھی تیرے حق دے اوپر ڈاکہ نہیں ماراں گا، کدی بھی تیرے حق نو میں کسی اور تے تقسیم نہیں کراں گا۔ میرے کول تے جبریل آیا ہے، میرے کول تے جبریل آیا ہے، انہیں آ کے مینوں آکھیا اللہ دے نبی جی اللہ دا پیغام ہے، جو جا کے قبرستان دے اندر جڑے صحابہ مدفون نے انہاں واسطے بخشش تے رحمت دی دعا کرو۔ نبی پاک فرماندے نے مینوں جبریل نے آ کے کہا سی کہ جا کے قبرستان اندر دعا کرو، میں تاں اٹھ کے گیا سا۔ تے امی عائشہ سمجھ گئیاں کہ واقعتاً نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرے نال زیادتی نہیں کرنے والے، لیکن چونکہ نبی پاک دیاں ساریاں بیویاں چو صرف ایک امی عائشہ ہی ایسی بیوی سی جڑی شادی دے وقت کماریاں سن، باقی جڑیاں بیویاں سن کوئی متعلقہ سن کوئی بیوہ سن، اور نبی پاک دے اعتراض کیتا جاندہ ہے، اور اکثر غیر مسلم آندے نے کہ تہاڈے نبی نے شادیاں بڑیاں کیتیاں سن، معاذ اللہ تہاڈا نبی تے شادیاں دا بڑا شوقین سی۔ استغفر اللہ۔ او ظالمو، جڑا بندہ شوقین ہوئے، جڑا بندہ کسے حوث دا پجاری ہوئے، او جدو حوث دی پوری کردا ہے تے بہتر تو بہتر چیز وال جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوائے امی عائشہ تو
ساریاں متعلقہ یا بیوہ عورتوں نے شادی کی تھی، اور اصل اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اجازت دیتی ہے، آپ نے عورتوں نو سہارا دیتا ہے۔ میرا پیغمبر اپنی شہوت دا غلام نہیں سی، معاذ اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا سی، حضور فرماندے نے اللہ نے میری شہوت نو میرے کنٹرول اندر کر دیتا ہے، میں کسی حالت اندر بھی بہک نہیں سکتا۔ اے پیغمبر دی شان ہے، پیغمبر دی عظمت ہے۔ بندہ شادی شدہ ہوئے پھر بھی گناہ کرن دے چانس دے کول ہے نے، کر سکتا ہے۔ کئی شادی شدہ ہو کے بھی زنا دا ارتکاب کر لیندے نے اور پرائی عورتوں کی طرف جاندے نے، پر میں صدقے جاواں میرے حبیب فرماندے نے اللہ نے میرے اندر اے جڑی برداشت تے کنٹرول پیدا کیتا ہے، اس وجہ تو میں کدی بہک سکتا ہی نہیں۔ اگے کچھ مسئلے ایسے نے جڑے میں ممبر تے نہیں دس سکتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بڑی تفصیلاً یہ تذکرہ کیتا ہے۔ باہر کف میں دسنا یہ چاہنا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم امی عائشہ دے نال محبت بھی کرتے نے، انہاں دی ضروریات بھی پوری کرتے نے۔ امی عائشہ جے کسے ویلے غصہ کر دیاں نے تے نبی پاک بڑے لاڈ دے نال، بڑے محبت دے نال، بڑے پیار دے نال اپنی بیوی نو مناندے نے۔ اور پتہ کی چلیا کہ بیوی ناراض ہوئے انہوں منا لینا بھی نبی دی سنت ہے، اور ایک کوئی مردانگی نہیں کہ بیوی نو جانوراں دی طرح سمجھنا، انہوں جانور سمجھ کے جس طرح جانوراں دے نال ٹریٹ کیتا جاندہ ہے اس طرح انہوں سمجھنا، ایسا نہیں۔ آؤ میں تو انہوں دساں نبی پاک صلی اللہ علیہ وسلم بحثیت شوہر کس طرح زندگی گزاری۔ امی عائشہ کہندیاں نے ایک دن ایسا ہویا میں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نال نا تھوڑی جی اچھی زبان چ گل کر لئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم امی عائشہ نو ویکھ کے ہسیا کرتے سن۔ کیوں؟ ایک کوئی بدتمیزی کا لہجہ نہیں سی، نبی دی توہین والا لہجہ نہیں سی۔ ایک بیوی اپنے شوہر دے نال ناز اور نخرے نال گلا کر دی۔ امی عائشہ کہندی ہے کہ میں بھی نبی پاک دے سامنے ناز اٹھایا کر دی، اور ایک بیوی نے جے اپنے بندے دے سامنے ناز تے نخرے نہیں کرنے تے پھر انہیں غیر بندے دے سامنے کرنے نے۔ یہ میری گل یاد رکھنا، جڑے مرد اپنی بیویاں دے نال خشک کھرترا اور بے رخا رویہ رکھتے ہیں نا، بے تکا، انہاں دیاں بیویاں پھر بہک جایا کر دیا۔ اگر خامد خود اپنی بیوی نو محبت دے، پیار کرے، او دی ضرورتاں پوریاں کرے، کدی بھی بیوی اللہ دی قسم انہوں چھوڑ کے نہیں جائے گی، او دے نال بدتمیزی نہیں کرے گی۔ ہاں کوئی بے ضمیری عورت ہوئے تو وہ وکھری گل ہے، کئی ایسیاں بھی ظالم تے بے ضمیریاں عورتاں ہیں نے کہ بندہ ساریاں خواہشاں بھی پوریاں کرتا ہے لیکن وہ بندے نال پھر بھی بدتمیزی کردیاں نے، بد زبانی بد کلامی کر کے بڑا خوش ہوندیاں نے کہ میں اپنے بندے نو اپنے تھلے لایا ہے، اپنے قدماں دے تھلے رکھیا ہے، پر وہ سمجھدی نہیں ظالم کہ اصل اندر تو بہت وڈی گناہگار ثابت ہو رہی ہے۔ امی عائشہ کہندیاں نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ناراض ہوئی ہاں، تھوڑی جی اچھی آواز نہ گل کی تھی تے اللہ دا کرنا ایسا، اسی وقت میرے باپ نے آ کے دروازہ کھٹکھٹایا۔ حضرت صدیق اکبر امی عائشہ دے دروازے تے آن کے ویکھیا، وہ اپنی مرضی نال آ رہے نے، کسے بلایا نہیں۔ ابو بکر اپنی بیٹی دے گھرے آ رہے ہیں، اگوں ویکھیا کہ منظر کی ہے، امی عائشہ اچھی آواز نال نبی پاک نہ گل پیاں کر دیاں نے۔ دروازہ کھٹکایا، اجازت مل گئی، اندر چلے گئے تے جاندیا سار اپنی بیٹی نو ڈانٹنا شروع کر دیتا۔ صدیق اکبر نے اپنی بیٹی نو ڈانٹیا، اما عائشہ نو کہنے لگے عائشہ تو نبی دے سامنے اچھا بولنی ہے، تو نبی نال اس طرح گل کرنی ہے، تو نبی نال اس طریقے کا رویہ رکھنی ہے۔ صدیق اکبر گرم ہوئے، غصہ کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فوراً امی عائشہ تے صدیق اکبر دے درمیان آ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا باپ تے بیٹی دے درمیان آ کے کھلو گئے تے ابو بکر نو کہنے لگے ابو بکر اپنی بیٹی نو چڑکنا اے میرا تے میری بیوی دا مسئلہ ہے، اے میرا تے میری گھر والی دا مسئلہ ہے، تو پریشان نہ ہو۔ ابو بکر اتھوں واپس مڑ گیا، گھروں باہر نکل آئے تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منایا، خوش کیتا۔
अम्मी आयशा दे नाल मुहब्बत की तो पता की आप फरमाते ने, आयशा वेख ला अज तेरे बाप दे गुस्से तो मैं तेनू बचा लिया, वरना तेरे बाप ने तेनू सख्ती नाल पेश आना सी, मैं तेरे बाप की सख्ती तो तेनू बचा लिया। जिस वेले नबी पाक ने यह गल की, अम्मी आयशा मुस्कुरा पईयां और दोवें ही मियाँ ते बीवी मामला खत्म हो गया। असल अंदर कदी कदी ना जिद के अंदर आके रिश्ते टुटते ने, अनाह के अंदर आके रिश्ते टुटते ने। दोवां दे विचों मियाँ ते बीवी चों एक बंदा लिफ जाए, एक बंदा नीवा हो जाए तो रिश्ता बच जाता है, वगरना फिर तलाक नौबत तलाक तक आ जाती है। और वेखो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बहसीयत खामद अपनी बीवी दे नाज ते नखरे उठा रहे हैं। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो इन्नी बात कही, अम्मी आयशा मुस्कुराइयां ते सिद्दीक़ अकबर परेशान जे बाहर ही खड़े ने, ते वेख्या मेरी बेटी भी हसती पई है, नबी भी मुस्कुरा रहे ने, फौरन अंदर आ गए ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं कहन लगे, अल्लाह दे नबी जी जिस तरह मैं तुहाडी लड़ाई दे अंदर आके खड़ा होया सा, इस तरह हुण तुसीं मैनूं अपनी सुलह विच भी शामिल कर लो। और अल्लाह की कसम ए जिहड़ी सीरत है, आ जिहड़ा तरीका है, आ जिहड़ा रस्ता है, ये मियाँ वास्ते, बीवी वास्ते, ससुरालियाँ वास्ते, मेके वालियां वास्ते बहुत बड़ा सबक ते दरस है कि बेटियां नूं किस तरह उन्हां दे घरां दे अंदर वसाया जाता है। मतलब दमाद ते बेटी आपस अंदर झगड़ रहे ने ते ससुर ने आके कोई गलत बयानी, कोई गलत कदम नहीं उठाया, उहदा नतीजा की है, लड़ाई उथों दी उथे ही खत्म हो गई। ते जड़ियां बेटियां अपने ससुराल तो जदों माँ प्यो नूं मिलने वास्ते आंदियां ने और साह लैन तो पहला ही इक्के साए सारियां बुराइयां, चुगलियां, गीबतां अपनी सस दियां, सौहरे दियां, अपने जेठ दियां, अपने जेड़े जेठ देवर दियां, सारे दियां जनाब कमियां कुताइयां इक्के साए बयान करनियां शुरू कर दिंदियां। वो फिर उत्थे आके तरबियत मिलती है, पुत्रा तू भी खिंच के रख इन्हां नूं, जरा इन्हां नूं कस के रख, तू भी इन्हां दा पूरा प्रेशर पा के रख, अपने बंदे उत्ते प्रेशर पा, ओनू लड़ा, अपना हक लै, ये कर वो कर, फिर चंगे भले हसदे वसदे घर उजड़ जाते। इमाम कायनात अलैहिस्सलाम अपनी बीवी दे नाल इस तरीके का रवैया रखते हैं। अम्मी आयशा आप कहिंदियां ने नबी पाक ने कदी अपनी बीवी ते हथ नहीं उठाया, किसी गुलाम ते हथ नहीं उठाया, अपनी जात का कदी बदला नहीं लिया, बल्कि नबी पाक हमेशा नरमी दे नाल गल करदे, नरम रवैया रखदे। और अम्मी आयशा कहिंदियां ने मैनू भी नबी पाक क्या करदे, आयशा नरमी नाल जिहड़ा काम हो जाता ना वो सख्ती नाल नहीं होंदा, जिहड़ा काम नरमी नाल हो जाना ना वो सख्ती नाल नहीं हो सकता, और नरमी अपनाया कर। अम्मी आयशा कहिंदियां मैं एक दफ़ा ऊँट ते बैठी हाँ, तो ऊँट ने ना थोड़ा जिहा हिलना जिलना शुरू कर लिया, ऊँट ने थोड़ा जिहा बुदकना शुरू कर दिता, तो मैं जोरदार उन्होंने चाबुक मारे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आयशा ना जानवर नूं इस तरह नहीं मारीदा, इहदे नाल प्यार कर, इहदे नाल नरमी वाला रवैया वरत, ये जानवर तेरी बात नूं समझ जाएगा। ये साडे वास्ते सबक है उन्हां जानवरां वालियां वास्ते जिहड़े बेदर्दी दे नाल डांगां दे नाल अपने जानवरां नूं मारदे ने, और इतना मारदे ने, एक तो 20 मन उहदे ते 40 मन वजन लद्या, दूसरा मार मार के उन्होंने सारे रस्ते अंदर उहदा कुचुमर निकाल देंदे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्या आयशा ऊँट दे नाल इस तरह का रवैया नहीं रखना, ऊँट दे नाल नरमी कर। और मैं अपनी अखां नाल मंजर वेखे ने, ਜਿਹੜੇ लोग लाड़ नाल प्यार नाल जानवर पालते हैं, जानवर खुदा की कसम उन्होंने हाथ झटते हैं, उन्होंने पैर झटते हैं, उन्होंने मुहब्बत करते हैं, और बंदा असल च अपनी सारे दिन का गुस्सा जानवरों के कढ़न दिया होंदा, मार मार के उन्होंने तबाही पुटन दिया होंदे ने बंदे। ये सारी जहालत है। याद रखो जानवर नूं टाइम ना खाना देना, टाइम ना पानी पियाना, धुप्पे छावे टाइम तो टाइम ना उन्होंने बनना। अल्लाह की कसम जड़ा जानवर नाल भी इस तरीके का रवैया रखता है, हुजूर फरमांदे ने वो जानवर भी अपने मालक वास्ते बख्शिश की रहमत की दुआ करता है। तो मैं दसना ये चाहना इमाम कायनात अलैहिस्सलाम कहते हैं आयशा नरमी वाला रवैया रख, नरम रवैये नाल गल करया कर। अम्मी आयशा कहंदियां ने एक दिन यहूदी आए, कुछ यहूदियां ने आके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल
پٹھی سلام دا لئی غلط طریقے دی سلام لئی کی آکھدے نے السلام علیکم، یہ مطلب ہے تواڈے تے موت واقعہ ہوئے۔ امی عائشہ کہندی مینوں سمجھ لگ گئی، میں نبی پاک دے بولن تو پہلا جواب دے دیتا وعلیکم السلام واللعنت، تواڈے اوتے موت واقعہ ہوئے، تواڈے اوتے رب دی لعنت ہوئے۔ نبی پاک فرماندے نے وعلیکم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ود کے جواب نہیں دیتا۔ امی عائشہ کہندی مینوں غصہ آیا سی، میں ود کے جواب دے دیتا، تے نبی پاک نے کہا عائشہ نہیں، جدوں میں وعلیکم کہتا نا تے انہاں دی گل دا بدلہ ہو گیا، انہاں دی گل دا بدلہ ہو گیا، انہاں جو مینوں کیا سی میں وعلیکم کہہ کے واپس انہاں تے لوٹا دیتا۔ اور واقعی گل صحیح ہے، بلا وجہ کسی تے لعنت نہیں کرنی چاہیے۔ یہ گل یاد رکھو، کئی لوگوں کو عادت پئی ہوندی گل گل نہ لعنت پاؤنی، گل گل نہ لعنت پاؤنی۔ جے تے اگلا لعنت دا مستحق نہیں، جے اگلے بندے تے قانونی لحاظ نال قرآن و سنت دے لحاظ نال اگلے بندے تے لعنت نہیں برستی تو واپس اسے بندے تے آ جاوے گی جڑا لعنت کہن والا ہے۔ اس لیے گل گل نال ہر چھوٹی چھوٹی گل نہ کسی تے لعنت نہیں برسانی چاہیے۔ لیکن میرا مضمون ہے وے کہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی دے حرم دے اندر کس طریقے نال زندگی گزار دیاں نے، اور ایک شوہر لئی ایک بیوی لئی بڑا وڈا سبق ہے، بہت وڈا اے دے اندر ایک مشعل راہ، ایک نمونہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا جتنیاں بیویاں سن نا ساریاں کوشش کردیاں ہوندیاں سن نبی پاک دی خدمت کریے، کوئی نہ کوئی نوی چیز پکا کے دئیے۔ اللہ دی قسم جڑیاں بیویاں اپنے خاندان دی اس طرح خدمت کردیاں نے نا، نئے نئے کھانے نویاں نویاں چیزاں بنا کے دیندیاں نے، بندہ عادت دا پیڑا بھی ہوئے عادت دا برا بھی ہوئے تو وہ حیا کر لگ پیندا ہے، اپنے آپ باز آ جاندا ہے، اپنے آپ انہوں اپنے گھر وال کھچ پینی شروع ہو جاندی ہے۔ تے جدو بیوی نے کھانا پا کے ہی نہیں دینا، پانی دھانی دینا ہی نہیں ٹائم نال، تو بنا کے دینا ہی نہیں ٹائم نال، اٹھے ٹائم وہ دا منہ سجیا رہنا ہے، انہیں اپنے خامن نو نفرت انگیز نگاہاں نال ویکھنا ہے، تے پھر بندے نے رائے راستے آنا بھی ہے تے پھر انہیں نہیں آنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم امی عائشہ دے گھر دے اندر نے حضرت ام سلمہ جڑی نبی پاک دی زوجہ نے، انہیں ایک پلیٹ دے اندر یا ایک پیالے دے اندر کوئی کھان پین دا سامان بھیجیا، کوئی کھانا بھیجیا، ایک خادمہ لے کے کھانا نبی پاک دی خدمت اندر آئی۔ گھر چونکہ امی عائشہ دا تے جدو حضرت امی عائشہ نو پتہ لگا کہ میرا گھر ہے، خدمت دی واری میری، کھلان دی واری میری، تے میرے گھر دے اندر ام سلمہ کھانا بھیجنیاں نے، انہاں اس خادمہ دے ہاتھ دے اتے ہاتھ ماریا، سارا کھانا گراتا، برتن بھی ٹوٹ گیا۔ دیکھو نبی پاک نال خدمت دے معاملے جتنا لگن دیاں نے، ساڈا معاشرہ الٹ ہے، سونکنا آپس میں ایک دوسرے دی گت پھڑ دیاں نے، ایک دوسرے دے کچڑ اچھال دیاں نے، ایک دوسرے نو برا بھلا کہندیاں نے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیویاں رضوان اللہ علیہن اجمعین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کرن اندر ایک دوسرے تو اگے ودیاں نے۔ اونا اندر ساڑھے عورتاں جیسی جہالت نہیں سی، تا قرآن نے کیا یا نساء النبی لستن کا احد من النساء، اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں ہو بلکہ تسی اونا نالو اعلیٰ تے عرفہ جے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے تے آن کے دیکھیا کھانا تھلے ڈگ گیا، برتن ٹوٹ گیا، حضور علیہ السلام نے برتن اٹھایا، کھانا اٹھایا، جڑا کھانا صحیح ہے انہوں دوسرے برتن اندر رکھیا، تے خادمہ نو مخاطب کر کے کہندے نے پریشان نہ ہوئی، تیری ماں نو تھوڑا جا غصہ آیا ہے، تیری ماں نو تھوڑا جا غصہ آ گیا، اس وجہ تو انہیں کیتا ہے، انہوں اپنے امی عائشہ دے کروں صاف تے صحیح برتن دے کے توڑیا، اور ٹوٹا برتن نبی پاک نے امی عائشہ نو دے دیتا۔ دیکھو نبی پاک نو حضرت عائشہ نال محبت بھی ہے، پیار بھی ہے، لیکن جتھے گل آ جائے انصاف دی، جتھے گل آ جائے قانون دی، خدا دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امی عائشہ نال بھی کوئی رعایت نہیں ورتی۔ جس طرح عام طور تے بندے نو پہلو شوق ہوندا دوجی شادی کرن دا، پھر یا پہلی نہ برا سلوک کرن لگ پیندا یا دوسری نہ کرن لگ پیندا، تے قرآن نے گل کہی ہے جے تسی
دو بیویاں دے درمیان انصاف نہیں کر سکتے پھر دوسری شادی بھی نہیں کرنی. جے تسا دوسری شادی کرنی ہے پھر تانوں دونوں دے درمیان انصاف کرنا ہوئے گا ہر چیز اندر، ہر معاملے دے اندر. تو حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی ازواج نال محبت بھی کیتی ہے لیکن انہاں دے درمیان انصاف بھی برقرار رکھیا. شریعت تو بھی انہاں نوں باہر نہیں جان دیتا، کوئی گل بھی انہاں نوں غلط نہیں کرن دیتی، آپس اندر انہاں نوں بولن بھی نہیں دیتا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم امی عائشہ کہندیاں نے میں کو گھر چ کام کرن دی ہوندی نا تے نبی پاک میرے نال اس کام دے اندر شریک ہو جاندے. پر نبی نو کسے نے رن مرید نہیں آکھیا، کسے عورت نے نبی پاک نو تانا تے مینا نہیں دیتا کہ تسی اپنی بیوی دے نال کام کیوں کرواندے جے. ساڈے گھراں دے وچ اگر یہ کام ہو جائے تے ماں اپنے پتر نو اپنے ہاتھی نہ وڈ دے، انہوں تانے دے، انہوں مینے دے، انہوں گالیاں دے، وہ ظالمہ بدبختہ فلانیا دمکانیا تو اپنی بیوی دے تھلے لگ گیا وہ دے نال لا کے کام کرواؤں دے. تینوں شرم نہیں، تینوں حیا نہیں. لو جی ساری شرم حیا اسے ویلے یاد آتی ہے جدو بندہ اپنی بیوی دی ہیلپ کرتا پیا ہوئے، اگے پیچھے نہیں آتی. شراب پین دے ویلے، پرائیاں عورتوں دے مگر جان دے ویلے، حرام کھان دے ویلے اوتھے والدین نوں سختیاں یاد نہیں آندیاں. تے جدو کوئی بندہ اپنی بیوی دے نال اچھا سلوک پیا کرتا ہے تے جناب سس نے گھر چ بکھیڑا شروع کر دیتا، منوں کچھ نہیں دیندا، سارا کچھ بیوی نوں لیا کے دیندا ہے. اور اگر میری یہ ماں میری یہ بہن تو اپنے ہاتھ نال اپنی نو نوں ہر چیز لیا کے دویں، کھان پین لیا کے دویں تے تیرا بیٹا کدی بھی چوری چھپے اپنی بہو نوں اپنی بیوی نوں کدی کوئی چیز نہ لیا کے دیا کرے. انہوں پتا ہے میری ماں انصاف کر دی ہے. یہ اصل اندر معاشرے دی ایک گندی فطرت بن چکی ہے. نمازی پرہیزی سارے کام کرنے والے لیکن اخلاقی اعتبار نال بالکل زیرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر دے کاماں دے اندر ہن تسی آپ ہی سوچ لو کہ جدوں گھر دے کام کراں گے تو پھر وہ اندر کیڑا کیڑا کام آ جائے گا. امی عائشہ کہندے گھر دے ہر کام اندر حضور میرا ساتھ دیندے پر جدوں اذان ہو جاندی کام اوتھے ہی چھڈ دے مسجد چلے جاندے. پتہ کی چلیا حضور نے بیویاں نو بھی حق دیتا، خدمت بھی کیتی، محبت بھی کیتی، عبادت بھی کیتی. اللہ نو کسے دنیا دی چیز دی محبت نو اللہ دی محبت تے غالب بھی نہیں آن دیتا. اللہ دی محبت سب تو پہلا، اللہ دا حق سب تو پہلا. پاویں بیویاں نال محبت ہے پر جدو اللہ اکبر دی صدا آ گئی، جدو نماز دا ٹائم آ گیا پھر سارے کام چھڑ دیتے. اور نبی پاک دیاں بیویاں آندیاں نے جدو اذان ہو جاندی نماز دا ٹائم ہو جاندا نبی پاک ساڈے تو انج بے رخے جے ہو جاندے جویں سانوں جانتے ہی نہیں. اس طرح بالکل اللہ دی بات ول توجہ کر لیندے. آخری بات امام کائنات علیہ السلام اپنی بیویاں دی دل جوئی کر دے. امی عائشہ کہندیاں نے میں سفر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نبی پاک دے نال سفر تے گئی ہاں تے واپس سفر تو میں جس ویلے واپس آ رہی ہاں رستے دے اندر امام کائنات فرماندے نے اپنے سارے صحابہ نو پورے قافلے نو حکم جاری کر دیتا اگے چلے جاؤ. صحابہ تیزی دے نال اگے چلے گئے، نبی پاک پیچھے رہ گئے. اما عائشہ نبی پاک دے نال نے. امی عائشہ کہندے نے صحابیاں دا قافلہ اگے چلا گیا حتیٰ کہ بہت دور نکل گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں کہنے لگے عائشہ اج دوڑ لائیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بیویاں دی دل جوئی کس طرح کرتے ہیں، انہاں نوں کھان واسطے بھی، انہاں نوں پہنن لئی بھی اور انہاں دے نال گل بات کرن واسطے، انہاں دا دل لگان واسطے وقتاً فوقتاً جدوں ٹائم ملدا انہاں نال دل لگی بھی کرتے. امی عائشہ کہندیاں نے میں کہ اللہ دے نبی ٹھیک ہے دوڑ دا مقابلہ کریے، اللہ دے نبی ٹھیک ہے. اور ایک نشان مقرر کر دیتا کہ او فلاں جگہ نو ہاتھ لانا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم امی عائشہ تیار ہو گئیاں. امی عائشہ کہندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جسم میرے نالوں تھوڑا جہا بھاری سی تے میں تے نبی پاک نے دوڑ لائی تے دوڑ دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو اگے نہ گئی، میں جت گئی تے میں کیا اللہ دے نبی میں تواڈے نالوں جت گئی ہاں. حضور صلی اللہ علیہ وسلم نے صرف مسکرایا اور آپ فرماندے نے کوئی گل نہیں،
اپنی بیوی نال اس طریقے دی دل لگی کیتی. امی عائشہ کہندی اللہ دا کرنا کیسا. پھر ایک سفر دا موقع بنیا, پھر کتے ٹائم بن گیا, میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ہاں تے نبی پاک نے پھر اپنے صحابیاں نو کیا جاؤ بھائی اگے چلے جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے قافلے نو گاں گھل دیتا. جدوں نظراں تو دور ہو گیا تے نبی پاک فرماندے نے عائشہ اج آ دوبارہ پھر دوڑ لائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی ام المؤمنین سیدہ عائشہ کہندیاں میں کہ اللہ دے نبی ٹھیک ہے تے دوڑ لائی. امی عائشہ کہندیاں نے مال غنیمت اینا مسلمانہ دے بیت المال چ آن لگ پیا. ہر گھر دے اندر راشن ہے, ہر گھر دے اندر اللہ تعالیٰ نے خوشحالی داخل کر دیتی. میں بھی رج کے روٹی کھان لگ پئی. پہلے میرا جسم پتلا سی, بعد اندر میرا جسم بھاری ہو گیا تے میں نبی پاک نہ دوڑ لائی. اس وقت نبی پاک میرے نالوں اگے نکل گئے. نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ مسکرا رہے ہیں اور نال فرما رہے ہیں عائشہ تل کا بے تل کا عدلے دا بدلہ ہو گیا. وہ تو جت گئی سے, اج میں جت گیا, حساب برابر ہو گیا. پتہ کی چلیا کسی ویلے بندہ گھر آوے تے ہر ویلے نک تے تیوڑی غصہ نہیں بلکہ اپنے گھر والوں دے نال نرمی نال محبت نال پیار نال بھی رہنا چاہیے. کسی ویلے انہاں نال بیٹھ کے محبت کی بات کرنی چاہیے, دل لگانا چاہیے. خدا دی قسم جس گھر دے اندر اس طریقے نال انڈرسٹینڈنگ ہوئے, اس طریقے نال سمجھداری دے کام ہون, انہاں گھراں اندر پھر لڑائیاں بھی نہیں ہوندیاں اور انہاں گھراں دے اندر پھر جھگڑے بھی نہیں ہوندے, انہاں رشتیاں چ دراڑاں بھی نہیں پیندیاں, وہ گھر پھر ٹوٹدے بھی نہیں. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایک پہلو ہے. حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دا ایک پہلو ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کس طریقے نال سیدہ عائشہ نال محبت کی تھی. اور یاد رکھ لو کہ ساڈے سارے مومناں دی ماں نے. جو بندہ انہاں نال محبت نہیں رکھدا, انہاں دی عزت احترام نہیں کردا, وہ قرآن دا بھی منکر بن جائے گا, میرے نبی نال بھی انہوں کوئی محبت کوئی پیار نہیں ہوئے گا. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے. وما علی الا البلاغ. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.